اے پہاڑ دے اوپروں دی آیا وے آ کے انے اور جڑے درے تے صحابہ کھڑے سن انہاں نوں اوندیاں ہی شہید کر دتا گیا انا للہ و انا الیہ راجعون اور جدوں شہید کیتا گیا وے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے آقا ول ودیا وے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام میرے ابیرا لڑدیاں آقا پاک دے دند شہید ہو جاندے نے اور جدو دندان مبارک شہید ہوئے نے میرے ابیرا کسے بار کیتا وے میرے آقا نے لوہے دی ایک میرے ابیرا چیز پہنی ہوئی ہے میرے آقا دے سر دے اندر لگ جاندی ہے اور جدو سر دے اندر لگی ہے نا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ لوہان ہو جاندے نے حضرت ابو بکر آئے نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے میرے آقا نو پکڑ کے ایک غار دے قریب کھڑے آوے کار دے قریب کھڑے آو میرے پاک پیغمبر علیہ السلام نو بیٹھایا گیا وے میرے ابیرا اے سارے جڑے نے سامنے آ جاندے نے کافر آ کے آندے نے گل سنو اے تہاڈے اندر کوئی بچیا بھی ہے کہ کوئی نہیں تے میرے آقا فرماندے نے خاموش رہے آجے ابو بکر بھی خاموش نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ بھی خاموش ہو جاندے نے میرے ابیرا میرے آقا علیہ الصلوۃ والسلام نال انہیں دوبارہ آواز لائیے انہیں آکھیا کوئی بچ گیا آوے ساڑھے میدان دے اندر میرے آقا خاموش نے تے آمدہ کیے آمدہ اولو الحبل آج حبل غالب آگے آجے اور جڑے بوتنوں پھکاریا کر دے سن آکھیا اے جڑا ساڑھا رب اے آج غالب آگے آج سارے آمنوں اشان شہید کر دیتا وے میرے آقا فرمان دن عمر پہلے زاڑی زاب دا مسئلہ سینا ہونا اللہ دی توحید دا مسئلہ وے انہیں بوتنوں بلند کیتا وے تمہیں اٹھ جا عمر تے اللہ دی وحدانیت دا ذکر کر دے میرے ابیرا تے حضرت عمر فرمان دینے اللہ اعلیٰ واجل فرمایا سب نالوں بڑی ذات اللہ ذوالجلال دیئے اللہ یہ ساری کائنات دا پالن والا اللہ یہ ساری کائنات دنو رزق دین والا میرے ابیرا میرے آقا علیہ الصلوۃ والسلام زخمی حالت دے اندر نے تے کنے صحابہ شہید ہوئے نے آقا علیہ الصلوۃ والسلام جدو اے جنگ ختم ہوئی ہے میرے پیغمبر سفر کر رہے نے تے سفر کر دیاں اے صحابہ دے لاشے ویکھے میرے نبی نے میرے آقا دیاں اکھاں برسیاں ہویاں نے ایک لاش دے قریب آقا آئے نے میرے ابیرا اے دے ہونٹ بھی کٹے ہوئے نے اے دے ہاتھ دیاں انگلیاں بھی کٹ گئیاں نے اے دے جسم دے عزا کٹ دیتے گئے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آقا فرمان دینے اے پتہ نہیں کی دی لاش ہے اور ویکھو لاش دا مسلح کر دیتا گیا وے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو کتے دسیا اللہ دے نبی دی اے تواڈے چاچے امیر حمزہ دی لاش رضی اللہ تعالی عنہ میرے آقا